وَرَونَكَ نے ماہ رمضان دیا، وَرَونَكَ نے ماہ رمضان دیا، اس اللہ دے مہمان دیا، دل مومن دے پر نور ہوئے، دل مومن دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے ایتاں قرآن دیا تے او لگا جاندا جے مہینہ جی۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے، جس ذات باری تعالی نے یہ برکت والا مہینہ سانو نصیب فرمایا، اور یہ کنی جلدی دے نال اج ماشاءاللہ 24واں روزہ ہے تے تاک راتاں دے وچوں اج رات آن والی 25ویں رات ہے۔ اللہ پاک نے سانو صحت و عافیت عطا فرمائی، اور اے بابرکت راتاں اور دن اللہ نے ساڈے حصے وچ فرمائے۔ اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے۔ ان گنت لا تعداد اور بے حد و بے حساب دفعہ درود و سلام ہو ساقی کوثر شاف محشر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی، جنہ بڑیاں محنتاں اور کوششاں دے نال یہ دین اسلام ساڈے تک پہنچایا، ساری زندگی اس ہادی کائنات تے درود و سلام پڑھیا جائے تے پھر بھی حق ادا نہیں ہو سکتا۔ اللہ پاک دی بارگاہ وچ اپیل اور درخواست ہے کہ اے اللہ ساڈے پیارے محبوب دی ذات اقدس تے ان گنت لا تعداد رحمتاں دا نزول فرما۔ معزز بزرگوں، نوجوان دوستو، واجب الاحترام پردہ دار معززات اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، یہ ماہ سیام دے آخری دن تے راتاں ام المومنین صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں کہ جدوں آخری عشرہ آوندا تے کائنات دے سردار اپنی کمر بن لیندے، ساری رات آپ بھی جگاندے اور گھر والیاں نوں بھی جگاندے۔ اور اللہ دی راہ تے سخاوت
کہ اینی ہوا تیز نہیں جنی تیزی نل کائنات دے سردار اللہ دی راہ تے سخاوت کر دے ان آخری ایام۔ تو اماں جی جناب عائشہ صدیقہ طاہرہ طیبہ رضی اللہ تعالی عنہا جدو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے قدر دی رات دی فضیلت بیان فرمائی تے اللہ دا قرآن پڑھ کے دسیا کہ لیلۃ القدر خیر من الف شہر، کہ اس ایک رات دی عبادت دی فضیلت اینی ہے کہ ایک بندہ 83 سال تے کچھ دن عبادت کرے، ایک بندہ صرف ایک رات پا لے وہ 83 سالاں دی عبادت نالوں بھی افضل۔ یہ سمجھ آ رہی ہے؟ 83 سال 50 60 70 72 آدھے جی 70 72 گیا ہے، پھر 80 سال دی عمر ہو جائے، پھر 80 تو 83 سال حساب کیتا ہے۔ 83 سال دا آدمی گھٹ ہی ہے، وہ فٹ ہوئے، وہ دی صحت اچھی ہوئے، اللہ صحت عطا فرمائے، یا تو ہسپتال میں ہوئے گا یا اپنے بستر تے ہوئے۔ 83 سال ایویں نہیں گزر جاندے، 83 سالاں دے اندر بیماریاں، تندرستیاں، طوفان تے بارشاں تے کئی معاملات، کئی ہیر پھیر ہو گئے۔ تو جنوں اللہ پاک کے قدر دی رات عطا کر دے کہ وہ کرما والا آدمی ہے۔ صحیح البخاری میں چاہتا ہے جنوں قدر دی رات مل گئی وہ سمجھو انہوں خیر مل گئی، تے جڑا قدر دی رات کو محروم ہو گیا وہ پھر خیر کو ہی محروم ہو گیا۔ آخری عشرہ دے اندر آپ نے نا پہلے حصے میں اعتکاف فرمایا، آسمان تو جبریل آئے، حضور جو تسی تلاش کر دیو وہ اگے میں، آپ نے درمیانے حصے دا اعتکاف فرمایا، پھر جبریل آئے، حضور جو تسی تلاش کر رہے ہو وہ اگے میں، پھر آپ نے آخری عشرہ دا اعتکاف فرمایا تو جبریل آئے، سونیا اے تاک راتاں چوں او قدر دی رات ہے جنہوں لیلۃ القدر کیا جاندہ ہے، او آخری عشرہ دی تاک راتاں چوں 21ویں 23ویں 25ویں 27ویں اور 29ویں، انہاں راتاں چوں ایک رات ہے۔ تے سونے لوگوں نے دسو جنہوں یہ مل گئی نا 1000 مہینے دی عبادت نالوں افضل ہے۔ اللہ والے ہو اپنے اللہ نال رجوع کرو تے اپنا تعلق جوڑ لو، پھر قسمت دیاں باتاں نے، یہ ماہ سیام تے آئے گا، ساری زندگی شاید وفا کرے کہ نہ کرے، تے رمضان المبارک دی اے جڑی رات ہے آپ نے فرمایا اعتکاف والے نو اے رات دا مل جانا زیادہ قریب ہے، کیونکہ انہیں یکسوئی دے نال اللہ دے گھر وچ جاگ دے رہنا، تے جدوں تاک راتاں آن جاگو، اور او رات کیا بات ہے جدی عبادت 1000 مہینے نالوں افضل۔ اما جی عائشہ صدیقہ طاہرہ طیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، عرض کر دیا حضور اگر وہ رات مل جائے تو پھر وہ رات میں دعا کی منگا، آپ نے فرمایا اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا، اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، اے معافی نو پسند کرنے والے سانو معاف کر دے۔ اماں جی دی کیا بات، امت احسانات نے اماں جی دے کہ پوچھیا
تو رحمت کونین نے دسیا کہ تسی یہ دعا اینی قیمتی دعا اینی پیاری دعا تسی تنہائی میں جدوں کلے کرو تے تواڈیاں اکھاں برسن، تواڈے دل اس دی طرف متوجہ ہون تے تسی پھر اللہ دے اگے رو رو کے کہو اللہم انک عفو، اے اللہ تو در گزر نو معاف کرنے نو پسند کرنا ہے، عرش والے ربا سانو معاف کر دے۔ تو میرا اللہ تے تواڈے انتظار وچ وہ پروردگار عالم ساڈے انتظار وچ کہ تسی آؤ صحیح۔ انہیں تے قرآن مجید اندر میں ایک عید پڑھ کے تے پھر میں اپنے جڑا میں اہم موضوع اج تساں دے سامنے رکھنا چاہنا، اللہ دا قرآن کنی عظمت والا کلام ہے۔ اللہ نے پتہ اعلان کیتا اپنے پیارے بندیاں دے نام، اللہ کریم فرما رہے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ سبحان اللہ سبحان اللہ۔ گناہگار تے مومن دی تے جان وچ جان آ جاندی ہے نا اگر تیری توجہ ہے ذرا قرآن نال لطف اندوز ہونا۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اللہ پاک نے اپنے پیارے بندیاں دے نام یہ پیغام دیتا۔ اللہ پاک فرما رہے ہیں اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونےو تسی اعلان فرما دیو میرے انہاں بندیاں تک یہ پیغام، اور ایک ایسا پیارا پیغام ہے قیامت تک آن والے نو یہ پیغام ملتا رہے گا۔ جڑے قرآن پڑھن گے وہ یہ پیغام جڑا ہے وہ سنن گے کہ میرے بندیاں نو یہ پیغام کیڑے وہ بندے فرمایا جڑے حد تو گزر گئے نے، اینے گناہ اپنی جاناں تے انہاں نے ظلم کر لیا، اینے گناہگار میری بندیاں میرے بندے اینے گناہگار کہ حد تو گزر اسراف حد تو گزر جانا۔ اے اللہ انہاں نو کی دسیے کہ جڑے حد تو گزرے ہوئے نے، فرمایا انہاں نو ایک لا تقنطوا من رحمت اللہ، وہ اللہ دی رحمت بولو مایوس نہ ہونا، اللہ پاک دی رحمت کو مایوس نہ ہونا۔ ان اللہ یغفر الذنوب جميعا، اللہ تواڈے سارے گناہ معاف کر دے گا۔ انہ هو الغفور الرحیم، اللہ پاک غفور الرحیم تے انہیں اعلان کیتا ہے زندگی دے وچ میرے کولوں سچی توبہ کر لو، میں چاہواں تے میں تواڈے پچھلے گناہ بھی نیکیاں بنا دیواں۔ سچی توبہ کر لو، موقع غنیمت جانو۔ تو اس واسطے یہ راتاں تے دناں نو ضائع نہیں کرنا۔ جیڑی میں اج بات کہنا چاہنا اللہ دے فضل و کرم دے نال اللہ پاک فرما رہے ہیں اے میرے سونیا رمضان المبارک آیا تے اساں تانوں قرآن عطا فرمایا۔ قرآن اور رمضان یہ دونوں دا آپس وچ بڑا گہرا تعلق ہے۔
کیونکہ قرآن اللہ دا کلام تے رمضان بھی اللہ دا مہینہ. اللہ پاک فرما رہے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن. اساں قرآن اس مہینے وچ اتارے ہیں. رمضان دے مہینے وچ اللہ پاک نے قرآن اتارے ہیں تے فرمایا قرآن او دی تلاوت تساں کثرت نال کرنی تے جدوں کوئی قرآن پڑھے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ تسی قرآن توجہ دے نال سننا ہے وَأَنصِتُوا تے خاموشی اختیار کرنی. جدوں قرآن پڑھیا جائے تساں خاموشی دے نال بڑے انہماک دے نال بڑی توجہ دے نال قرآن سننا ہے تے جدوں قرآن تسی توجہ نال سنو گے فرمایا لعلکم ترحمون. اللہ تواڈے تے اپنیاں رحمتاں نازل فرما دے گا. اللہ پاک اے قرآن ایک کتنا پیارا کلام فرمایا رحمتاں ہون گیاں جدوں توجہ نال سنو گے تے تانوں قرآن دی بزرگی دے بارے اے دی عزت تے اے دی توقیر تے اے دی عظمت دے بارے نہیں پتا. اللہ پاک فرما رہے ہیں سننا ایک اور ہے. اللہ کریم نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ. اللہ پاک فرما رہے ہیں اے میرے سونے قرآن و توجہ نال سنن نال رحمتاں کیوں نہ نازل ہون. یہ قرآن ہے ہی بڑا پیارا کلام. اے میرے محبوب جی اگر اسی یہ قرآن کسی پہاڑ دے اتے نازل کر دیں تے پہاڑ کنا مضبوط ہوندا ہے پہاڑ تے کنا بلند ہوندا ہے. انسان تے بڑا کمزور ہے او پتھر تے کتنا مضبوط پہاڑ. فرمایا اسی او دے تے قرآن نازل کر دئیے تے اونوں اسی شعور عطا کر دئیے عقل عطا کر دئیے تے تسی ویکھو گے لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ. اللہ دے ڈر دے نال او پہاڑ او پتھر ریزہ ریزہ ہو جان. اینا تاثیر والا اے قرآن اینا پر تاثیر اے کلام کہ وہ ریزہ ریزہ ہو جائے. اے میرے سونے بیان کرو اینا واسطے مسالہ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ. تاکہ لوگ سوچن تے غور کرن. ایتھے تے ایک پارا نہیں دو پارے نہیں 15 پارے نہیں پورا قرآن یہ تے بار بار سنتے جا رہے ہیں. یہ تے ٹس تو مس نہیں ہو رہے. اصل گل لے قرآن نے جڑا نقطہ رکھے ہے توجہ کرنا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ. یہ فَاسْتَمِعُوا لَهُ دا مطلب ہے توجہ نال سننا. ایمان دے کرنا دے نال کہ قرآن تسی سندے جاؤ تے تہاڈا ایمان وددا جائے. سبحان اللہ. قرآن سندے جاؤ ایمان وددا جائے. اے اللہ دا قرآن دسدا ہے. فرمایا انما المؤمنون الذين اذا ذكر اللہ. قرآن میں زیادہ اس واسطے پڑھ رہے ہیں قرآن پڑھن دیاں 10 نیکیاں ملدیاں ایک حرف دیاں تے جڑا پیار محبت نال سنے اللہ 20 نیکیاں عطا کردا ہے.
تے رمضان دا مہینہ کتھوں تے پھر آخری جمعہ، اس واسطے زیادہ قرآن سنتے جانا۔ میرے معزز میرے عزیز دوستو، پر قرآن امام دی نظر دے نال محبت دے نال تسی سنن لگیاں غور کرنا ہے کہ ایک کلام کدا ہے، ایک کلام کدا ہے۔ ذرا محبت نہ اپنے اللہ کا نام تے بلند کرو، ایک کلام کدا ہے، اللہ دا کلام ہے، ایمان تازہ ہو جاندہ ہے۔ تے فرمایا قرآن پھر سنیا نا جدو توجہ دے نال تے کس طرح انقلاب آندا ہے۔ انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا۔ جدو مومن ایمان دی نظر نال ویکھن والے، ایمان دے کناں نال سنن والے جدو قرآن سندے نے، یعنی جدو اللہ دا انہاں دے سامنے نام آندا ہے تے انہاں دے دلاں تے لرزہ طاری ہو جاندا ہے، انہاں دے دل کب کپا اٹھ دے نے، انہاں دے دلاں تے خشیت الہی آ جاندی۔ تے جدوں قرآن دی آیتاں سندے نے، وے اللہ والیا اے زندگی تے 4 دن دی زندگی، اے چمک دمک 4 دن دی ہے، پھر تے او تاریخ کوٹھڑی ہے نا، او قبر ہے، او میدان معاشر ہے، اللہ دے سامنے پیش ہونا ہے۔ فرمایا تو قرآن ایمان دی نظر نال جدوں دیکھے گا، جدوں قرآن ایمان نال سنے گا، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جدوں انہاں دے سامنے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، سبحان اللہ، زادتہم ایمانا، اللہ انہاں دے ایماناں وچ اضافہ کر دیندا ہے۔ صحیح حدیث وچ آندا ہے ایمان دے اضافے ہونا نشانی کی ہے کہ ایمان ود گیا، نشانی کی ہے؟ سننا خوش نصیب ہو۔ فرمایا اکھاں ڈل پیندیاں نے، اکھاں وچوں آنسو آ جاندے نے، تے پھر بندے دا قرآن پڑھدیاں دل بڑا لگدا ہے، پھر دل کردا سجدے پہ رواں، پھر دل کردا میں اللہ دے سامنے نماز ہی پڑھدا رواں، میں قرآن ہی پڑھدا رواں، میں نیکی دے کم جان نہ دیاں، میں اللہ نو راضی کرنا۔ ایویں ایمان ود جائے تے ایمان دیاں نشانیاں اللہ ساڈے ایماناں نو بتا دے۔ تو قرآن ایک بہترین نسخہ ہے ایمان ودان دا، ہر ایک چیز دا علاج ہے، ایمان ودان دا قرآن علاج ہے۔ قرآن جدو تساں پڑھنا ایمان وچ اضافہ، اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا قرآن دے بارے تعارف فرمان لگے۔ سورہ واقعہ اللہ کریم نے فرمان فلا اقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين۔ اللہ ساڑے سینے قرآن نال منور فرما دے، بھئی سونا نہیں، ذرا ٹیک چھڑ دے ہو، گوڑے چھڑ کے نا تے دیوار دی ٹیک چھڑ کے ذرا تو نیند نہیں آئے گی، ذرا توجہ کرنا، ٹائم تے تھوڑا رہ گیا بالکل۔ اللہ دے قرآن تے میری معزز ماں بہنوں بیٹیوں غور کرنا، اللہ پاک فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے سونے یہ دساں قرآن کنی عظمت والا ہے۔
فلا اقسم بمواقع النجوم۔ اللہ فرما دے نے سونیا اے کملی والیا، اے مزمل مدثر دی چادر والیا، سونیا محبوبا میں اللہ نو قسم ہے او ستارے دی جدوں ٹوٹ کے جیڑی جگہ تے او گردا ہے او دے محلے وقوع جڑی او جگہ ہے نا ستارہ ٹوٹ کے جتھے گردا ہے مینوں او جگہ دی قسم ہے، اور جگہ دی قسم اٹھا کے فرمایا انہ لقسم لو تعلمون عظیم۔ اگر تانوں پتہ ہوئے تے اے جڑی میں قسم اٹھائی ہے بہت وڈی قسم ہے، اللہ کو قسم اٹھان دی کی لوڑ ہے؟ پر قرآن دی عظمت تے بزرگی بیان کرنا، فرمایا مینوں اگر تسی جانتے ہو لو تعلمون عظیم تے اے بہت بڑی قسم ہے، تے میرے پاک پیغمبر جناب محمد حضرت صلی اللہ علیہ وسلم یا اللہ ایک قسم اٹھا کے تے کہنا کی چاہتے ہو؟ لو اللہ نے قسم اٹھا کے کی فرمایا انہو لقرآن کریم، انہو لقرآن کریم، انہو لقرآن کریم، انہو لقرآن کریم۔ میرا رب فرما رہے ہیں سونیا یہ قرآن بڑا عزت والا ہے، قسم اٹھا کے فرما رہے یا اللہ پھر ایسی احترام کی میں فرمایا لا یمسو الا المطہرون، تسی جڑے پاک نے وہی قرآن پڑھن تے فرمایا اے جڑا قرآن ہے فی کتاب مکنون، اللہ پاک نے لوہے محفوظ وچ لکھیا ہویا ہے تے اللہ پاک نے اینو جڑے بابرکت پاک لوگ نے یہی قرآن پڑھن، اور اے آیا کیڑے پاسے فرمایا تنزیل من رب العالمین، اے دیو جہاناں دے پالن والے رب نے قرآن اتاریا ہے، او تہاڈا نبی نبیاں دا سردار تانوں ملیا، تانوں قرآن ساریاں کتاباں دی سردار ملی، تے جیڑے رات اے قرآن آیا رات تانوں ساریاں راتاں دی سردار ملی، جس مہینے وچ آیا تانوں اے مہینہ سارے مہینیاں دا سردار ملیا، اور اے امت ساریاں امتاں دی سردار بنی، تہاڈا نبی سارے نبیاں دا سردار بنیا۔ اللہ اکبر۔ حضرات اے قرآن اتنی عظمت والا کلام، ہن آؤ اتنی عظمت والا کلام اے قرآن نال کیویں پھر رنگ چڑھے، تے قرآن نال کیویں انقلاب آیا، تے قرآن نال کیویں لوگ موم ہوئے، تے قرآن نال کیویں لوگ میرے محبوب پیغمبر دے گرویدہ تے غلام بنے۔ آؤ ذرا اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جاگنا ذرا توجہ کرنا، آپ تشریف فرمانے تے مکہ دے اندر حرم دے اندر ابو جال، ابو لہب، عتبہ، شیبہ یہ سارے سر جوڑ کے بیٹھے ہوئے نے، تے بجائے انہاں دے چہرے تے خوشی نہیں، انہاں دے چہرے مرجائے ہوئے تے بڑے پریشان، تے آپس میں ایک دوسرے نو یہ کہندے نے کہ یار اسلام نو روکو، اور محمد صلی اللہ علیہ وسلم جیڑا بھی یہ کولوں قرآن سن لیندا ہے نا، جیڑا بھی کوئی تے اللہ جاندا ہے، وہ تے بیوی چھڑ دیندا ہے، بیوی خامد نو چھڑ دیندی ہے، بھرا بھرا دے کولوں خیر آباد کہہ دیندا ہے، اے تے رشتے داریاں ٹوٹ جاندیاں نے جدوں سونے مصطفیٰ دی زبان وچوں قرآن سن لین۔ اللہ اکبر۔ پھر میں کیا
سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم، سنا جس کسی نے کلام محمد، ہوا جانو دل سے غلام محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ سانو ایسا بنا دے، ہوا جانو دل سے غلام محمد صلی اللہ علیہ وسلم، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم۔ اور سر اور دل جھومتے ہیں خوشی سے، سر اور دل، ذرا غور کرنا، سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم۔ دیکھو حضور دا نام آئے تے ہونٹ ہونٹاں نال مل نہیں جاندے۔ بابا جی سمسام اللہ تیری قبر منور فرمائے، اگلے دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد، دوجا رحمت دو جہان صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا جیڑا بھی کوئی کلام سندا ہے، قرآن سندا ہے، وہ آپ دا ہو کے ہی رہ جاندا ہے۔ اصل گل اے وے کلام اللہ دا تے زبان میرے مصطفیٰ دی ہے، کلام اللہ دا تے زبان میرے مصطفیٰ دی۔ اللہ والیو کدی سوچیا کرو کہ اے پوری دنیا بدر تو لاکے تے قادسیہ تک اسلام جڑا پھیلیا تے زمین دے کنارے تک جڑا اسلام پھیلیا، اے میرے مصطفیٰ دی مٹھی زبان تے رب دے قرآن دے نال پھیلیا۔ اللہ دا قرآن پڑھتے جا رہے ہیں، انہاں آخیا جی جڑیاں جامع مسجد دی رونق ہے یہ قرآن دے نال ہے نا جی۔ دیکھو نویں لاہور تو رانا صاحب آئے نے تے قرآن سنن واسطے، مینوں یاد ہے رانا عبد القدوس صاحب، انہاں آخیا جی اسی تے انہیں قرآن سنن واسطے، اللہ دی قبر نو منور فرمائے۔ حاجی رمضان جانی اللہ انہاں دی مغفرت فرمائے۔ یہ قرآن دیاں برکتاں نے کہ ساڈے جمعیاں دے خطبیاں دے اندر رب دا قرآن ہوندا ہے یا مدینے والے مصطفیٰ دا فرمان ہوندا ہے، اور یہ دی ایہو ہی کامیابی ہے۔ فرمایا کہ رستہ روکو، کوئی دا سدے باب کرو، اسلام پھیلدا جا رہا ہے۔ یہ کون مشورہ کر رہے ہیں؟ میرے مصطفیٰ دے دشمن تے آندے نے یار بڑا کچھ کر کے ویکھ لیا ہے، تسی الرحیق المختوم اٹھاؤ، البدایہ والنہایہ اٹھاؤ، صحیح البخاری اور مسلم اٹھاؤ۔ انہوں نے کیا ہے کہ اساں ہر طرح حربے استعمال کر کے دیکھ لینے، اساں حضرت سمیہ نو ٹکڑے ٹکڑے کر کے بھی دیکھ لے، اساں حضرت خبیب نو سولی تے لٹکا کے بھی دیکھ لے، اساں حضرت بلال نو سلگ دے ہویا کولیاں تے بھی لٹا کے دیکھ لے، اسی حضرت خباب انہاں نو بھی تکلیفاں دے کے تتیاں گرم ریت اور تپدی ہوئے صحرا اور انہاں تپاں وچ انہاں نو زرہ دے وچ لپیٹ کے دیکھ لے، لیکن مجال ہے جیڑا قرآن سنے تے وہ واپس پلٹ آئے، کوئی نہیں آیا۔ ہن کی کرنا ہے؟ انہاں کہا چلو میں لالچ دے کے ویکھ لو، لالچ بندے دا بیڑا غرق کر دیتا ہے، لالچ انہاں کہا لالچ دے کے ویکھ لو۔ انہاں کہا پھر کون ہے جیڑا ایک گفت و شنید کرے تے جیڑا مخاطب ہوئے تے گل بات کرے؟ عتبہ بن ربیعہ بڑا بولن والا، بڑا فصیح اللسان، بڑا چرب زبان کیا جاتا ہے انہوں نے۔ البدایہ والنہایہ دے اندر بڑی توتی بول دی ہو دی، ادھر کوئی گل نہیں سی کر سکتا۔ انہیں کہا میں جانا، ابو جہل نے وہ دے کمر تے تھپکی دیتی، کہنے لگا جا پھر ٹھیک ہے اسی تیرا انتظار کرنے ہیں، سبحانہ اعلان ہوئے گا، تو دے ایک منٹ میں فتح کر کے آ جانے۔ گیا میرے محبوب پیغمبر تشریف فرما، سبحان اللہ سبحان اللہ۔ حضور کوئی بھی آندا سی نا اسلام تے دین دے حق دی دعوت اپنی جگہ تے، حضور ہر آن والے نال محبت نال بول دے۔ اللہ سارے نو توفیق عطا فرمائے۔
نماز، قرآن، روزہ، حج، زکات، اے تینوں یہ درس دیندی ہے کہ تو اپنے بڑے چھوٹے والدین بہن بھائی عزیزاں نال جدو ہم کلام ہوئے تے اچھے لفظاں دے نال اچھی گفتگو کرے کر. آپ نے آیا، آپ نے اردیا گلاں سنیاں بڑے اخلاق دے نال تے اتبا کہن لگا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اج میں تواڈے نال فیصلہ کن گل کرنا آیا. کی چاہتے ہو تسی دسو اپنی خواہش، میں تہاڈی خواہش پوری کر دینا، رولے مک جان، جھگڑے مک جان. آپ ہی بول پیا، کہنے لگا جی تسی یہ چاہتے ہو کہ اسی تہانوں اپنا بڑا سردار من لئیے تے اسی تیار ہو، تسی بڑے سارے سردار ہو، اسی تہاڈا پورے انہاں دونوں پہاڑاں دے درمیان وچ اعلان کر دینے ہاں، پگ تہاڈے سر تے رکھ دینے ہاں. تے میرے محبوب پیغمبر نے فرمایا نہیں، مینوں یہ نہیں چاہیے، اے پگ تے اے سرداری نہیں چاہیے. تے پھر آپ ہی کہنے لگا کیا تہاڈا انہاں گلاں دا مقصد اے وے کہ میرے کو دولت آئے تے جے تسی کہو تے تواڈے پیراں دے وچ دولت دا ڈھیر لا دینے، دولت بھی ڈھیر لا دینے. آپ نے فرمایا نہیں. پھر آپ ہی کہنے لگا اگر جے تسی چاہتے ہو اے جننے بڑے گھر نے سرداراں دے چودھریاں دے وڈیریاں دے جیڑی سب تو زیادہ خوبصورت لڑکی تسی چاہو اودے نال تہاڈا نکاح کر دینے ہاں. یہ تین انہیں پیش کیتیاں، انہاں کیا کہ تین چیزاں نے، یہ تینوں ہی چیزاں سانو سارے نو چاہیے، ہر ایک بندے دا دل چاہتا ہے مال بھی ہوئے، میرا ہی حکم منیا جائے تے اچھی خوبصورت عورت نہ نکاح ہوئے، اے بندے دی فطرت ہے. لیکن یاد رکھنا مسلمانوں، اللہ نے سانو رحمت اور رہنما عطا فرمایا ہے کہ جنہیں انہاں تینوں چیزاں نو اپنے پاؤں دی ٹھوکر دے نال اڑا دیتا، کیونکہ رب سامنے میں وہ کہنے لگا جناب باز آ جاؤ، سانو ساڈے رباں کولوں شرم آندی ہے. کملی والے نے کہا تانوں انہاں کولوں شرم آندی ہے، مینوں اس عرش والے رب کولوں شرم آندی. یہ ساریاں چیزاں انہاں دی کوئی ویلیو نہیں، نہ عورت دی ویلیو، نہ مال دی ویلیو، نہ بڑا ہون دی ویلیو. میرا اللہ راضی ہو جائے، سبحان اللہ، عرش والا رب راضی ہو جائے. رحمت کونین علیہ الصلوۃ والسلام انہیں جدو یہ گلاں کر لیاں تے پھر آخر تے نا وہ کہن لگا اچھا ویکھ لو تانوں نہیں پتا سانو تہاڈے نال پیار کنا ہے. بڑا چرب زبان سی نا، معاملہ فاہم سی بڑا، تے اونے پینترا بدل کے نا تے کہن لگا سانو تہاڈے نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، لگدا اے وے تہاڈے دماغ دے اوتے کسے جن نے جادو کر چھڈیا ہے. تسی استغفر اللہ معاذ اللہ کوئی لفظ قرآن نے بھی بولے نے، قرآن نے تے کی کیا وقالوا یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون. استغفر اللہ معاذ اللہ، اے جدے تے قرآن اتردا ہے اے توبہ نعوذ باللہ اے تے دیوانہ ہے، اے تے مجنون ہے، اے دیوانہ ہے. عرش والے رب نے فرمایا اے میرے سونے محبوبان اینا توانو زمین تے لفظ بولے نہیں، مینو عرش بری تے پسند نہیں آئے، میں بھی اعلان کرنا فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. اللہ اپنے
اپنے جدو حضور ساریاں چیزاں چھڈ کے اپنے رب نو راضی کرنا چاہتے ہیں تے رب بھی اپنے محبوب دا دفاع کیوں نہ کرے؟ اللہ بھی اپنے محبوب نو راضی کر رہے ہیں سونیا اے تانوں آندے نے تواڈے تے جادو ہے تواڈا ذہن جیڑا ہے اس طرح دا ہے تے تسی دیوانے ہو معاذ اللہ تے میں رب اعلان کرنا سونیا جدوں دی قلم پیدا ہوئی جدوں دے لکھن والے پیدا ہوئے نے کسے لکھن والے نے کسے قلم دے نال کسے دوات وچوں سیاہی لے کے اج تک کسے نے تانوں دیوانہ لکھیا ہی نہیں انت بنعمت ربک بمجنون تسی اپنے رب دیاں مہربانیاں دے نال دیوانے نہیں تہاڈا تے شان اے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ تہاڈا تے اجر ہی اینا جڑا لکھن وچ آوندا ہی نہیں تسی دے واسطے غاراں وچ تے اپنے یاراں دے وچ انہاں واسطے ہدایت دیاں دعاواں منگدے ہو تہاڈا تے اخلاق اینا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تہاڈا تے اخلاق ہی بڑا ہے تے بابا جی شمشان دی روح تڑپی بابا جی شمشان رحمت اللہ علیہ فرمان لگے آدھے نے سونے نبی دا چہرہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ذرا غور کرنا آخری جمعہ میرے محبوب پیغمبر دی عظمت دے بارے آدھے سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں تے کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں آنوں تے شانوں سونا سارے جہانوں سونا آنوں تے شانوں سونا جامع مسجد ہوندی علی تو دی طرف ہوئے پیغام آنوں تے شانوں سونا میرے محبوب آنوں تے شانوں سونا حسبوں تے نسبوں سونا وسبوں تے کسبوں سونا تائیوں سمسام لبے چیز پسند وانگوں سونے نبی دا چہرہ اور فرمایا موسی مٹھاس والا اللہ اکبر موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ والا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام وہ شربت سی کھنڈ وانگوں سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں استغفر اللہ معاذ اللہ میرے اللہ نے فرمایا جھوٹ بولتے نے کہ تسی دیوانے ہو اے اپنی منزل تو ہٹے ہوئے نے سونے تسی دیوانے اور تہاڈا محبوب پیغمبر دا تہاڈے محبوب پیغمبر دی سیکورٹی اور تہاڈے محبوب پیغمبر دا دفاع عرش والا رحمان کر رہے ہیں کہ جڑے لوگ اے کہندے نے او جھوٹے نے سونے تسی دیوانہ نہیں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ چار گلاں سنیاں تے آپ نے فرمایا اتبا تو اپنی گلاں ساریاں کر لیاں نے کہنے لگا ہاں کر لیاں نے آپ نے فرمایا اور میرے کولوں بھی سن ہوں میرا جواب سن تو آئے تے میرا جواب سن تے میرے محبوب پیغمبر نے پھر قرآن پڑھیا سبحان اللہ آپ نے قرآن پڑھیا سورہ حامیم سجدہ آپ نے قرآن پڑھیا تے تسی سن دے ہو نا میرے محبوب پیغمبر دی زبان وچ اتنی تاثیر ہے اتنی میٹھی زبان ہے کہ شاید بھی اتنا میٹھا نہیں اتنی پیاری پر تاثیر زبان ایک کلام اللہ دا آپ نے فرمایا تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم
نذيرا فأعرض أكثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون. اے میرے محبوب پیغمبر قرآن پڑھتے جا رہے ہیں. قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد فاستقیموا الیہ فاستغفروہ وویل للمشرکین. تے میرے محبوب قرآن پڑھتے جا رہے ہیں. تے جڑا اتبا ہے نا یہ توجہ دے نال گل بندی ہے, توجہ دے نال قرآن سنیا, یہ توجہ دے نال سندا پیا. اینے اپنے ہاتھ زمین تے رکھ لے تے اکھاں وچوں آنسو جاری نے. سبحان اللہ. تے میرے محبوب پیغمبر دا قرآن پڑھنا اوے اودی ایک کلی جان سی پر دشمن سارا جہان سی, پر سچی گل تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ہن اگے نا قرآن پڑھدیاں اگے آ گیا سجدہ. ومن آیاتی الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون. جدوں اے دس رہے ہیں کہ سجدہ کینوں کرنا ہے اللہ نو, تے میرے محبوب پیغمبر ایت پڑھ کے تے سونا مصطفیٰ رب کے سجدے پہ گیا. آپ سجدے پہ گئے تے مطلب ادا کی سی, یا اللہ تیرا قرآن پڑھ کے سنایا ہوں دلاں نو تو پھیرنا ہے. میں تے قرآن پڑھ دیتا ہے, یا اللہ ہن تاثیر تو پانی ہے, کامیابیاں تو دینیاں نے. رب ذوالجلال دی قسم آمنہ دے لال نے قرآن پڑھ کے سنایا تے فرمان لگے اتبا جواب سن لے, کہندا جی سن لے, واپس جا رہا ہے. مگر نے اعلان سنتے رہے پے کہ جی انتظار ہو رہا ہے کہ اتبا انج آیا تے فتح کرنے واسطے سی مفتوح ہو کے گیا, آیا تے غالب ہونے واسطے سی مغلوب ہو کے گیا قرآن دی برکت دے نال. جدوں واپس پہنچیا ابو جہل کہنے لگا اتبا تیرا چہرہ نا سانو نہیں لگتا وہ جڑا تو لے کے گیا سے ہو سی, اور تیرا چہرہ بدلیا لگتا ہے. کہنے لگا واللہ اس ذات دی قسم ہے میں جڑا کلام سنیا نہ وہ جادو ہے نہ کہانت ہے, انج دلاں وچ اتردا جا رہا سی. ہائے ہائے, دلاں وچ قرآن اتردا جا رہا. اور یہ قرآن جڑا ہے میں کہنا جڑے سینے وچ قرآن نہیں, جڑا بندہ جنوں قرآن ہی نہیں آتا, جڑا قرآن ہی نہیں پڑھتا. ویکھ لو قاری عبدالحفیظ صاحب نو لوگ قرآن دی وجہ تو یاد کر تے انہاں کدی کدی آکھنا میرے نبی جیا مینوں کوئی لبدا ہی نہیں. کیا بات ہے انہاں دی. حضور صلی اللہ علیہ وسلم نے اتنا پیار, میرے نبی جیا مینوں کوئی لبدا ہی نہیں. او میرا میرے نبی جیا مینوں کوئی لبدا ہی نہیں. میرے نبی جیا مینوں کوئی لبدا ہی نہیں. کوئی ہور میری آنکھ وچ پھپدا ہی نہیں. کوئی ہور میری آنکھ وچ پھپدا ہی نہیں. اے اپنے نصیب دی بات ہے. وقت اجازت نہیں دیندا قاری صاحب تے جھڑیاں لا دیندے. اور یہ ساریاں برکتاں قرآن دیاں. آپ سرکار صلی اللہ علیہ وسلم نے قرآن پڑھیا تے ایسا رنگ چڑھیا, کہنے لگا نہ کہانت ہے نہ جادو ہے. وہ کہنے لگے نہیں تہاڈے تے جادو چل گیا, اثر ہو گیا. انہیں آکھیا جھوٹ بول دے, جادو نہیں.
سانو جادو دا پتہ ہے، سیب دا پتہ ہے، لیکن اس پیدا کرنے والے رب دی قسم وہ قرآن کو ایسا کلام پڑھتا جے جادو نہیں جے وہ تھوڑے تے غالب آئے گا تے تسی نہ اس طرح کرو جے آ گیا تے ساڈا ہی ہے نا، یہ نہیں عداوتاں نہ بناؤ۔ پتہ کی چلیا قرآن دی وجہ تو میرے اللہ نے دشمن دے کر بھی پیغام بھیج دیتا۔ تے آؤ نہ ذرا آخری بات میں جڑی کہنا چاہنا وا، اللہ والے رمضان دا مہینہ ہے، آج جڑے دن رہ گئے نے، کنے رہ گئے نے، باقی چند دن ہی رہ گئے نا، تے قرآن پڑھو، پڑھو گے قرآن پڑھو کثرت دے نال، جس جڑے سینے وچ قرآن نہیں، او جڑے سینے وچ قرآن نہیں، او تے مردہ جسم کوئی جان نہیں، او دا دل نور ایمان نہیں، او دی مت شیطان نے ماری، قرآن دی دولت پیاری۔ انشاءاللہ پھر میرے اللہ نے چاہیا تے میں چونکہ وقت کافی ہو گیا ہے دل نہیں کرتا، آخری خطبہ جمعہ رمضان المبارک دا الوداعی، انشاءاللہ خطبہ دے بعد دعا بھی ہونی ہے عالم اسلام واسطے۔ اللہ والیو قرآن نال پیار پالو، قرآن اللہ دا سچا کلام ہے، تسی جنی محبت قرآن نال کرو گے اس طرح جی میں تسی رحمان نال محبت کر رہے ہو، اللہ کتاب و سنت دے مطابق عمل دی توفیق دے، وما علینا۔